نے گود اٹھایا تے ویکھ کی آندیاں نے او لوگو ایندے لب بڑے سونے سبحان اللہ اور اچھی سبحان اللہ ایندے لب بڑے سونے رخسار بڑے سونے نے سبحان اللہ اندے لب بڑے سونے رخسار بڑے سونے بولو لب بڑے سونے رخسار بڑے سونے نے ویکھو ویکھو میرے ویکھو ویکھو میرے سرکار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے بولو لب بڑے سونے رخسار بڑے سونے نے او اپنا بنائی جاندے جنوں جنوں ویکھ دے جنوں جنوں ویکھ دے اپنا بنائی جاندے جنوں جنوں ویکھ دے جنوں جنوں ویکھ دے آقا دی بارگاہ حضرت عمر بن خطاب ننگی تلوار لے کے آ رہے نے صحابہ نے سونے عمر بن خطاب ننگی تلوار لے کے آ رہے ہیں میرے آقا نے فرمایا اے میرے صحابہ پریشان نہ ہو عمر آپ نہیں آ رہا محمد دی دعا لے کے آ رہی ہے سبحان میرے آقا دی بارگاہ وچ فاروق اعظم ہے میرے آقا دی بارگاہ وچ آ کے میرے آقا دی بارگاہ وچ آ کے میرے نبی دا چہرہ ویکھیا میرے نبی نے عمر نو ویکھیا عمر نے میرے نبی نو ویکھیا آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے جدوں میرے آقا دے رخ زیبا تے نگاہ پئی ہے قدماں تے ڈگ کے آندا سونیا مینوں کلمہ پڑھا دیو جنت دی خوشخبری سنا دیو شاعر اتھے آندا ہے اور کچھ نہیں کر دے بس اپنا بنائی جاندے جنوں جنوں ویکھ دے جنوں جنوں ویکھ دے سونے دیا نینا والے سونے دیا نینا والے وار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے آل دے جس شعر واسطے ایک کلام شروع کیتا عقیدہ سنا کے جانا چاہنا آل دے دیوانے اسی یارہ دے غلام گا یارہ دے غلام گا یارہ دے غلام گا یارہ دے سکواس رہن مٹھے مدنی دے ساڑھے حال تے کرم ہزار تھی سن ابو بکر عمر عثمان و علی ساڑھے حامی چارے یار تھی سن ہو شکار دی گرمی وچ معاشر دے اڈو جلوہ گر سرکار تھی سن چیدیاں ناتا تابش پڑھ دے ہیں اندے لب ہل سن بیڑے پار تھی سن واہ شان صدیق لے پائیے یاری لائیے تے توڑ